اج قرآن چھڈیا ہی تاں تے ذلت تیرا مقدر بن گئی ہے. اج قرآن چھڈیا ہی تاں تے تیرے رزقاں چوں برکت اٹھ گئی ہے. اج قرآن چھڈیا ہی تاں تے تیریاں اولاداں تیریاں بے ادب ہو گئیاں نے. اج قرآن چھڈیا ہی تاں تے مہنگائی دا منہ بھی اوے میں. قرآن چھڈیا تاں تے پاکستان بد امنی دا گہوارہ بن چکیا ہے. قرآن چھڈیا ہی تاں تے تیرے میرے کاروبار ٹھپ ہو گئے نے. مجمع میں پوچھنا چاہنا کنے لوگ نے جڑے قرآن دی تلاوت کرتے ہیں؟ بولیے نا. جدوں دا اے موبائل آ گیا ہے یہ فیس بک تو جان چھٹے تو پھر قرآن پڑھیے نا. انہیں پھڑ کے لوکاں دیاں زندگیاں تباہ و برباد نہیں کر چھڑیاں. جیڑی انگل اس موبائل تے چلانا ہے یہ کدی تیری قرآن دیاں سطراں تے چلے تے خدا دی قسمیں تیری مٹی سونا نہ بن جائے. بول دے نہیں تے رب نے اے جڑی انگل چل رہی ہے نا انہیں قیامت نو اللہ دی دربار چ کی کہنا ہے؟ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. انہاں انگلاں نے بھی گلاں کرنیاں نے. اے انگلاں نے ایتھوں آواز آنی ہے انہاں نو زبان مل جانی ہے تے جیڑی زبان اج چل دی ہے تے مور لگ جانی ہے. پیراں نے بھی گلاں کرنیاں نے. تیرے جسم دے لو نے تیرے خلاف گلاں کرنیاں. اس واسطے نہ انگلاں نو قرآن دیاں سطراں تے چلایا کر. قرآن پڑھیا کر. قرآن دی تلاوت کریا کر. قرآن پڑھنا تو شروع کر دے. رزق دا انشاءاللہ تعالی میں تینوں ضمانت دینا. نبی پاک دی حدیث سن. جگاں دے پیر فرماندے نے ایک بندہ قرآن پڑھدا ہے ایک بندہ نفل پیا پڑھدا ہے تیسرا بندہ جڑا وہ دعا پیا منگدا ہے. ہن جڑا منگن ڈیا دعا چ انہوں تے ملنا ہے جڑا نفلاں چ منگدا ہے انہوں بھی ملنا ہے. یہ قرآن پڑھنے والا قرآن ہی پڑھی جا رہا ہے. یہ منگدا نہیں اتوں آواز آندی ہے جیڑا منگدا ہے انہوں دیاں گا جیڑا نفلاں چ پڑھدا ہے وہ بھی منگدا ہے انہوں دیاں گا. لیکن تو منگدا نہیں تو قرآن پڑھی جا تینوں میں بغیر منگن تو ہی عطا کری جاواں گا.